غوث پاک رضی اللہ تعالی عنہ حضور شاہ جیلان محبوب سبحانی خطب ربانی میرے شیخ شیخان حضور سیدنا و مولانا شیخ المشائخ حضرت سیدنا و مولانا و اولانا آپ نجیب الطرفین سید باپ امام حسن دی اولاد تے ماں امام حسین دی اولاد دونوں دے ملاپ دے نال جڑا وچوں پیدا ہویا او حسنی حسینی سید بچپن چ یتیم ہو گئے ماں نے اٹھایا تے نان کے لے گئیاں تے جا کے نانا دی گود وچ رکھ کے عرض کی حضور میرا پتر یتیم ہو گیا تے ایدا وارث کون ہے اور جویں حدیث پاک کے جاندا نا حضرت انس بن مالک بچپن چ یتیم ہو گئے تے ماں نبی پاک کو لے آئی تے ماں نبی پاک دی گودی چ رکھ کے کہندی ہے میرے پتر دا والی وارث کون ہے اے یتیم ہو گئے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا میں دنیا چ بھی انہاں دا وارث ہاں تے میں تیرے پتراں دا قیامت نو بھی وارث ہاں اجڑا سنی گڈی تے سٹیکر لگا دینا اللہ نبی وارث تے کئی لوگ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے نبی انج وارث ہے کہ میرے آقا نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ میں دنیا تے آخرت تے انہاں دا وارث ہاں ماں نے لیا کے پتر نانے دی گود وچ رکھیا تے غوث پاک دے نانا جی نو عرض کر دیا نے کہ میرا پتر ہے تے دا وارث کون ہے نانا جی نے فرمایا میں دا وارث ہاں غوث پاک رضی اللہ تعالی عنہ دے نانا جی حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ اپنے وقت دے مستجاب الدعوات ولی میں عرض کر رہا کہ نان کے بھی ولی تے داد کے بھی ولی کسی دی عظمت یا نان کے تو پہچانی جاندی کی یا داد کے تو آئیے میں دسا نان کے تے داد کے کون غوث پاک رضی اللہ تعالیٰ نے اپنے نانا جی دی گود چ پل رہے تے آپ نے وکھنا کہ روزانہ لوگ آتے نے تے آپ دے نانا جی کو دعا کراون آتے نے مستجاب الدعوات ولی غوث پاک ایک دن بچیاں چا اپنے نانا جی دے آستانے دے باہر کھیل دے اور بچے کیڑے خوش بخت ہو جنہ دا یار عبدالقادر جیلانی ہوئے ایک دن نا کافران دے بچے آئے تھے کہنے لگے عبدالقادر آگ کھیڑیے تے آپ فرماتے نے میں کوئی کھیڑن آیا کافران دے بچے زد کی تھی تے آپ نے فرمایا جے کھیلنا تے میری مرضی دا کھیڑا بچے کہنے لگے ٹھیک ہے آپ نے فرمایا انج کھیڑاں گے اسی جلوس لے کے نا تے بازار چ گزرنے آ تے میں ایک نعرہ لگاواں گا تسی جواب دیا جی انہاں آکھیا ٹھیک ہے آپ نے فرمایا میں کہاں گا لا الہ الا اللہ تو تسی آکھیا جی محمد رسول اللہ وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے غوث پاک بچپن چ اگے اگے لا الہ الا اللہ کہندے جا رہے تے پیچھے کافروں دے بچے محمد رسول اللہ کہندے جا رہے جدوں بازار چ گزر کے بازار پار کیتا تے سارے بازار دے دکاندار تے سارے کافر لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ دے غوث پاک مڑ کے بچیاں ول ویکھیا تے فرمان لگے لو تہاڈا کھیڑ ہو گیا تے میں نانے دے دین دی تبلیغ کر لئی ہے کھیڑ بھی ہیں جدے کھیڑ دے سن تو غوث پاک اپنے یاراں دے نال نانا جی دے حجرے دے باہر کھیل رہے ایک عورت اپنی گود وچ بچہ اٹھایا تے او دے چہرے تے کپڑا دے کے نا آپ دے نانا جی دے حجرے چ گئی تھوڑی دیر بعد عورت روندی واپس جا رہی بچپن غوث پاک دا دوڑ کے عورت دے قریب گئے تے فرمان لگے بی بی میں اج تک دیکھیا کہ اس بابے دے دروازے تے جیڑا روندا آوندا ہے او ہسدا جاندا ہے تو روندی آئی ہیں تے روندی کیوں جا رہی ہے دکھی دی گل دکھی ہے جانے مائی تے چیخ مار کے رو پئی تے کہنے لگی بچہ تینوں کی دساں فرمایا مائی جی کچھ تے دسو نا مائی کہنے لگی میرا پتر بیمار ہو گیا کسی نے آکھیا اوتھے بابے کو لے کے جاؤ وہ بابا دعا کرے گا تیرا پتر ٹھیک ہوئے گا مائی
کہنے لگی میں اپنا بیمار پتر لے کے بابے دی بارگاہ چ آئی ہوں بابے نے عرض کی تھی میرے پتر لی دعا کر بابے نے آسمان ول دیکھیا کہنے لگا بی بی پتر لے جاؤ لوہے محفوظ تے تیرے پتر دی زندگی کوئی نہیں بابے نے انہاں کہا میرا پتر پھڑ کے جان قربان کر دی تھی تے مائی کہنے لگی بے بچیا کی دساں اس بابے کو لوگ خالی جھولیاں لے کے ہوندے نے پھڑ کے جاندے نے میں تے بھری لٹا چلیاں غوث پاک فرمان لگے مائی رونا جا بابے دے حجرے چ چلی جا تے بابے نے کہا بابا جے اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کول کی لینے آنا اوتھے زندگی لکھی ہوندی تے بابا پھر تیرے کول کی لینا آنا گل مائی دے دل نوں لگی مائی غوث پاک دے نانا جی دے حجرے والے دوڑ کے گئی تے غوث پاک فرماندے نے مائی ذرا ٹھہری نا او بیک تیرا پتر پیا ہلدا ہی مائی نے کپڑا چوک کے بیٹھا تے تلے پتر زندہ ہو کے پیا کھیڑدا دوڑ کے مائی غوث پاک دے نانا جی دے حجرے جا کے کہنے لگی بابا تو تے آکھیا سی تیرے پتر دی زندگی کوئی نہیں آ ویکھ میرا پتر زندہ ہو گئی غوث پاک دے نانا جی نے انج کر کے لوہے محفوظ تے ویکھیا تے بچے دی زندگی بڑی لمبی لکھی ہے بی بی نو فرمان لگے بی بی سچی دسی آ میرے گھر چوں نکل دیا حجرے چوں باہر جا کے کیتا کیا مائی کہنے لگی میں کچھ نہیں کیتا ایک سونا جا چھوٹا جا بچہ ہی ملے آئے انہیں آکھیا مائی تیرا بچہ پہ ہل دائے تے میرا پتر زندہ ہو کے پہ ہل دائے نانا جی سمجھ گئے اے میرے دو ترے دائی کمالے نوجوانوں چھڑی پکڑ کے غوث پاک دے نانا جی بارے آئے تے غوث پاک نو ٹھہر لگے ٹھہر جا تیرا علاج کرنا غوث پاک اگے نانا جی پیچھے پیچھے دوڑ دینے تے غوث پاک دے لوگوں مینوں نانے کولوں بچایا جائے دوڑ دیا غوث پاک قبرستان چلے گئے فرماندے نے او قبراں والےو مینوں نانے کولوں بچایا جائے قبراں چوں مردیاں نے نکل کے غوث پاک نو گھیرا پا لیا نانے نے جدوں دوترے دی آشان ویکھی چھڑی سٹ کے فرمان لگے آ جا نانے دے سینے لگ جاؤ نہ مارن تے نہیں سایا آیا نہ تے آ سمجھان آیا ایڈی نکی عمر رب دے راز نہیں کھولی ایڈی چھوٹی عمر رب دے راز نہیں کھولی دے پتہ لگیا نانکے بھی آلہ تسی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے میں نے پتا رات 1 بجے اگوکی والے سبحان اللہ کہیں جو کہ رندہ ہی نہیں اچھا بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چوکے بولو سبحان اللہ شاہ جی آمین فرمایا جی میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جا بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہے جڑا اس تو بھی اچھا بولے اج رات سوویں تے خواب وچ کملی والے آ جاوے جامعہ مسجد گلزار مدینہ اڈا اگو کی زیر تعمیر لوگاں دیا مسیحتاں نو 100 سال گزر گئے ایک میلاد دی محفل نہیں ہوئی ساڈا جے تھڑا ہی ہوندا سبحان اللہ 11ویں تے میلادیاں محفلاں پہلے شروع ہو جاندیاں نے سنیاں نوں اللہ نے شرف عطا کیتا ہے ساڈی اجے مسجد تیار بھی نہیں ہوندی تے 11ویں تے 12ویں پہلے شروع ہو جاندیاں نے شرف اللہ نے سنیاں نوں عطا کیتا ہے عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے تاؤ تک نامک غوث پاک دا تار فرماندے نے تاؤ تک نامک بلوں اچھا سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں گھٹنا رے او ہر صفتوں ہر وصفوں اے نبیاں نالوں گھٹنا رے او ہر صفتوں ہر وصفوں نوجوان نان کے بھی آلہ داد کے بھی آلہ اللہ دے ولی باپ بھی ولی ماں بھی ولی
آپ غوث پاک ولیاں دے امام نے کسے دی عظمت نو ویکھنا ہوے داد کے ویکھی دینے تے نان کے ویکھی دینے او دے نان کے ول ویکھیے تے کملی والا نظری آندا ہے داد کے ول ویکھیے نبی دا دادا نظری داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ اگلی گل ہاں میاں صاحب فرما دینے آپ ارشاد فرما دینے کہ دادک نانک ورنوں اچھا تے سچا حسبونا بھائی سچا حسبونا جی لو جی شاہ جی فرما دینے بنا کے پڑھ دیو سخن ور بھی بیٹھے نے تے سخن شناس بھی بیٹھے نے انہاں نے منو علماء تے ناخانہ دے مطلے ویچ مقتے دے طور تے استعمال کیتا ہے کیوں جی ویسا تے میں ہن مقتہ بن گیا بھائی تے میاں صاحب فرما دے نے مرمر میں صدقے جی بالکل کریمہ دی مہربانی دی سخیاں دا احسان او میاں صاحب فرما دے نے مرمر ایک بناوے شیشہ تے مار بٹھا ایک پن دے دنیا ہوتے تھوڑے بندے قدر شناس سخن دے وہ تھوڑے ہوندے ہیں عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے نے داؤ تک نانک داؤ تک نانک ولوں اچا سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں ہٹنا رے ہر صفتوں ہر وصفوں اے دادک بلو اچا تے سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں ہٹنا رے او ہر صفتوں ہر وصفوں انہیں شاہ جی فرما دینے پڑھو آل اولاد آل اولاد تیری دا منگتا میں کنگال زیانی میں کنگال زیانی خیر چپا محمد تائیں صدقہ شاہ جیلانی خیر چپا محمد تائیں صدقہ شاہ اتھے بڑے بڑے زندہ بڑے بڑے کوئی کہندہ آل اولاد تیری دا مگتا بڑے بڑے مگتے بنے کوئی کہندہ الہی بحق کے بنی فاطمہ کہ برکول ایمان کو نہیں خاتمہ اگر دعوت امرد کو نہیں برقبول منو دست دعا مانے آل رسول اتھے بڑے بڑے مگتے بن کے پیر باہو کی فرماندے نے میں قربان تینا تی باہو جنہ ملیا پیر جیلانی
پڑھ دے پڑھو جی شاہ جی اندل شاہ جی اندل شاہ جی اندل شاہ جی اندل جی میں سارا کوئی شاہ جی پڑھ کے جاواں گا جے تے میں شروع ہویا الحمدللہ تے میں غوث پاک دے صرف تعارف ہی پیش کراں نا صرف تعارف پیش کراں داد کے نان کے پھر ماں پھر باپ پھر آپ یہ تے 2.5-3 گھنٹے لگ جاندے انہاں دا رنگ اڑ گیا کہ لگتا ہو رہا سی صاحب فجر پڑھا کے جانا میں صدقے جناب پڑھ بس میں ایک بات شاہ جی جڑی فرما رہی داد کے بھی آلہ نان کے بھی آلہ حضرت سید توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ اپنے ملفوظات بڑی عجیب گل فرمائی غوث پاک دے بارے میں اج او آپ احباب میں عرض کرنا حضرت بابا جی سید توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ یہ توکل شاہ امبالوی نو جڑے جان دے بس وہی جان دے سبحان اللہ کڈا بڑا بابا صاحب علم لدنی حضرت سید توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ آپ اپنے ملفوظات سے فرماتے ہیں کہ غوث پاک دے بغداد شریف دے محلے دے نال ایک محلہ سی اس محلے چ ایک نوجوان سی اس نوجوان دا پیر کوئی نہیں غوث پاک فرماتے ہیں جدا مرشد پیر کوئی نہ ہوئے او قیامت تک منو پیر منی جاوے میں او دا ہی پیرا فرماتے ہیں قیامت تک جڑا انسان منو اپنا پیر مننے میں او دا ہی پیرا بے شک آپ نے فرمایا میں گناہگار بلکہ غوث پاک فرماتے ہیں میں اپنے مرید سر تے انج وسنا جویں زمین تے آسمان وسدا کہ آپ نے فرمایا جیڑا منو پیر مننے میں او دا ہی پیر کدے غور کیتا جے ہر پیر دا عرس سال بعد منایا جاتا ہے ایک کی بابا غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہی منائی جاتی پیران دا عرس مرید منا دے پر غوث دی 11ویں پیر منا دے کہ مریداں نو پیراں دا فیض ملدا غوث دا فیض پیراں نو بھی ملدا تے مریداں نو بھی ملدا ہے تے ابھی کدے غور کیتا جے 11ویں بھی اوہی مناندا جڑا 12ویں مناندا ہے جڑا 12ویں دا منکر ہے نا اوہی 11ویں دا منکر ہے پتہ لگا 11ویں والے بھی اسیں آتے 12ویں والے بھی اسیں الحمدللہ اور نوجوان بے مرشدہ سی تھی ان خیال آیا میں مرشد دا بیت ہوما شاہ جیوں نے اپنے کولوں ایک معیار مقرر کر لیا تے سید توکل شاہ امبالوی فرماتے نے معیار اے مقرر کیتا کہ میں اس پیر دا مرید ہونا ہے جڑا 5 وقت دا نمازی ہوے یہ بھی ضروری مگر اگلا معیار نے یہ مقرر کیتا کہ جڑا 5 وقت دا نمازی ہوئے مگر وضو گھروں کر کے جاوے تے جب وضو گھروں نہ کر کے جاوے تے مسجد تے جا کرے مگر پانی دا لوٹا بھر کے خود لے کے جاوے تے گھروں لے کے جاوے تے لوٹے دی ٹوٹی دا منہ ہی کعبے وال ہوے میں او دا مرید ہونا سائیں توکل شاہ امبالوی فرماتے ہیں وہ مرید اپنے پیر نو تلاش کر رہے بعد بیلیا کو تو لفظ سنیا ہوگا وہ کہندے نے مینوں 40 سال ہو گئے نے پیر ڈھونڈ دیاں تے پیر نہیں لبا او کو مرید گیا نا اللہ والے دی بارگاہ چ نے آکھیا مینوں 40 سال ہو گئے نے پیر ڈھونڈ دیاں کوئی چج دا لبا ہی نہیں انہاں آکھیا جا اوے بدبختا تینوں کسے قبول ہی نہیں کیتا مرید دی اوقات نہیں پیر ڈھونڈے اے سائیں دی مرضی ہوندی ہے کہ نہ قبول کر مرید دی کی اوقات ہے کہ مرشد ڈھونڈے اے سائیاں دی مرضی ہوندی ہے کنوں چن لائے گرامی قدر حضرات یہ معیار لے کے جدو غوث پاک دے محلے چ گزرے آنا تے آپ دے محلے چ ایک جلایا سی جلایا کپڑے بندا کھڈی تے او دی مسجد دی انتظامیہ نظر بندی نے تے مسجد انتظامیہ نو وضو نہیں سی کرن دیندی او لوٹا بھر کے نا پانی دا تے گھروں مسجد وال آ رہا تے قدرتی طور تے ویسے ہی معاملہ کہ او ٹوٹی دا منہ بھی کعبے وال نوجوان نے دیکھا بابا جی جا رہے نے تے لوٹا بھی پکڑیا تے پانی بھی بھریا تے لوٹے دی ٹوٹی دا منہ بھی کعبے والے دوڑ کے قریب جا کے کہتا بابا جی کتھے چلے ہو انہاں آکھیا جی میں نماز پڑھن چلیا انہیں قدم پھاڑ لیتے انہیں آکھیا تو تے میرا مرشد ہے انہیں آکھیا بھائی میں پیر نہیں تے میں مرشد نہیں میں کوئی اللہ دا ولی نہیں ہوں انہیں آکھیا تو پیر ہے یا نہیں
تیرے چ نشانیاں ساریاں پوریاں تو میرا پیر تے میں تیرا مرید انہیں جدو زند کیتی تے انہیں بادو پکڑیا تے آکھیا چل آ نماز پڑھنے تے پھر پیری مریدی کرنے ہاں ساڑیاں پیریاں مریدیاں رہ بھی کوئی انجلیاں گئیاں نے نہ ہون بھی ہے نا میں ویسا دیکھا ایڈا شاپر شاہ جی چکے منڈے نے تو پہ جاوے میں آکھیا کتھے پنڈ دائی رائے پور دائی میں آکھیا کتھے چلے کہندے پیراں دے عرس تے چلے میں آکھیا کی کہندے کچے چول نے 5 کلو لنگر لے کے چلے پیراں نوں جا کے وہ شام ویلے میں قدرتی دیکھا تو پھر ایڈا شاپر چکیا تے لگا میں آکھیا کی کہندے لنگر لے کے ادھروں کچے 5 کلو لے جاندے نے ادھروں 10 کلو پکے لے ہوندے ہائے پیری تے مریدی رہ گئی اسی لنگر تے قائل پر صرف لنگر دے انہیں جا کے تے نماز پڑھی تے گھر لے کے آیا تے انہیں آکھیا بھائی تو میرا پیر تے میں تیرا مرید انہیں آکھیا میری ڈیوٹی کی کو وظیفہ دیو پیر جی میں پڑھا انہیں آکھیا وظیفہ بس یہی ہے کہ سارا دن میں کپڑے بنیا کرا گا کہ تو سارا دن جنگل چ جا کے لکڑیاں کٹھیاں کرنیاں لکڑیاں لے کے آویں شام نو کھانا بناواں گے تے پیر مرید کھاواں آئی ڈیوٹی وہ ایسا اپنی عقیدت دا پکا کہ روزانہ جنگل چ جاندا لکڑیاں دا گٹھا چوک کے لیاندا تے لیا کے تے رکھدا تے پیر تے مرید کھانا بناندے نے کھاندے نے تے سو جاتے گرامی قدر حضرات ایک دن نوجوان جنگل چ لکڑیاں دا گٹھا لے کے آ رہا تے ادھروں غوث پاک جا رہے اچانک غوث پاک دی نگاہ نہ اس نوجوان دے چہرے تے پے گئی تے جدے چہرے تے پے جائے غوث پاک دی نگاہ ادھر تے میں بحث کیتی تے پھر وقت گل ہور دی ہور ہو جانی ہے پر اگے چل کے ادھر غوث پاک دی نگاہ اٹھی تے ادھر او دی نگاہ اٹھی او دی نگاہ جد غوث پاک دے چہرے تے پئی تے ایڈا سونا او بھائی حسنی بھی سید ہوئے تے حسینی بھی سید ہوئے مرید اپنے پیر دا چہرہ ویکھے نہ تے مولانا روم رحمت اللہ علیہ فرماد نے کہ انجی سمجھے کہ جی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چہرہ انور دی یہ دے بچو زیارت کر رہے ہیں اس تصور گرامی قدر حضرات اس نوجوان جد غوث پاک دا چہرہ ویکھیا نا الذین اذا رؤوا ذکر اللہ وہ چہرہ جنوں ویکھے تے خدا یاد آ جائے انہیں اس طرح کر کے گٹھا سٹیا تے کپڑا رکھیا اپنے چہرے تے گلی بدل گیا غوث پاک دی نگاہ پہ غوث پاک نے مریدن فرمایا دوڑ کے جنوں پکڑ کے لیا مرید نوں پکڑ کے لیا غوث پاک انہوں سامنے کھڑا کر کے فرمان لگے منو ویکھن نو دنیا ترس دی ہے تے تو منو ہی ویکھ کے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے نوجوانوں صداؤں جوان نے غوث پاک دے چہرے دی زیارت کی تھی کہنے لگا بابا تیرے سونے اونج شک کوئی نہیں کہنے لگا تو یہ دا سونا بابا ہے میری نگاہ تیرے چہرے تے پئی میرا دل دھڑک گیا ہو دو گھڑیاں جے میں تیرے چہرے نو ہور ویکھ لیندا ہو مینوں اپنا پیر چھڈ کے تیرا مرید بننا پہ جانا سی غوث پاک نے فرمایا دس تیرا پیر کون ہے کہنے لگا میرا اوہی پیر ہے او جڑا نادم والے جلایا کپڑے بندا ہے غوث پاک نے اوتھے کھلو کے اپنی روحانیت دی نگاہوں نال ویکھیا تے خالی ہے اوتے ولی کوئی نہیں مرشد پیر کوئی نہیں غوث پاک نے فرمایا بیلیا اوتے پیر ہے ہی نہیں کہنے لگا جی وہ پیر ہے یا نہیں میں اودا ہی مرید ہوں غوث پاک نے انہوں پھڑ کے سینے دے نال لایا فرمایا او تے جھوٹا ہے تو تے سچا ہے فرمایا آجا تینوں بدلا دیواں سینے لگا کے ایک ہی نگاہ کی تھی او دیاں بلائیں دیاں منزلاں تے کرا دیتیاں عقیدہ دا ایڈا پکا سی ہاتھ جوڑ کے کہنے لگا بابا جے منوں دیتا ہی میرے پیر نو ہی دے غوث پاک نے اوتھے کھلو کے نگاہ کی تھی او دے پیر نو بھی ولی بنا دیتا فرمایا اساں کتنوں بلائیں دلان جانی اساں تے دیوے نال دیوہ ہی پالنا بولے نہیں سبحان اللہ
گرامی قدر حضرت پیر ایک نگاہ ساری منزلہ تے حضرت سیدنا و مولانا و اولانا حضرت خواجہ خواجہ امام الاولیاء حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے سے بات ارشاد فرمایا آپ فرماتے ہیں سن فریاد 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 سن فریاد پیران دیا پیران انہیں انج نہیں بھائیو کو کسی جامعہ مسجد سے ہونے والے اکھیاں بند کر لو ہاتھ کھڑے کر لو تے بغداد شریف توجہ کر کے سارے مل کے میرے نال پڑھو سن فریاد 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 سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران سن فریاد پیران دیا پیران مریدی لوت خف کہنے والے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ اور نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں پھول نہ کاغذ بدیاں والے ادھے در تو تھکنا میں پھول نہ کاغذ اے بدیاں والے اے پھول نہ کاغذ اے بدیاں والے اے در تو تھکنا میں وچ گناہ نہ ہوندے دسو تسی بخشیں دے کے سن فریاد پیران دے اسے پاک نا ایک دن وضو کر رہے تھے جب پانی دا چھٹا پھر چھٹا ماریا تے اپنی کھڑاواں اتار کے سٹیاں مرید کہندا میں غوث پاک دے جوڑے پاک دے جُتی مبارک کھڑاواں مبارک جاندیاں تے ویکھیاں پر آوندیاں نظر ہی نہ آئیاں تین دن غوث پاک اس مرید نو بلا کے نہ تے فرمایا جا دریائے دجلہ دے کنارے ایک کشتی آئی اس کشتی چ قافلہ اترے گا انہاں نے بس جا کے اینا کہہ دے مینوں غوث پاک نے بھیجیا مینوں یار بھی والیا بھیجیا او جا کے نہ تے ویکھیا تے کشتی چ قافلہ اترے قافلے دے سردار نو کہنے لگا جی میں غوث پاک دا نمائندہ انہاں مینوں یارویں والے پیراں بھیجیا انہاں بڑی خدمت تواضع کیتی بڑے تحفے تحائف دیتے تے نال غوث پاک دیاں جتیاں مبارک بھی دتیاں وہ مرید نو خیال آیا بابیاں کولو تے نہیں پوچھیا جانا تے انہاں کولو پوچھ لو اب میرے پیراں دیاں جتیاں تواڈے کول کیویں آئیاں انہاں کہا جی آج تو 3 دن پہلے اسی قافلہ لے کے تے جنگل چ گزرے اچانک ڈاکوؤں نے ساڈے قافلے تے حملہ کیتا جدوں سامان لٹ کے تے ڈاکو ٹرے نا تے قافلے دا سردار کہندا مینوں 11ویں والا یاد آ گیا تے میں اوتھے کھلو کے بغداد ول منہ کر لیا کہندا میں بغداد ول منہ کر کے آکھیا تساں باجو
تساں باجوں سنے کیڑا میری فریاد یا میرا تساں باجوں سنے کیڑا میری فریاد یا میرا ہن جیڑا جیڑا فریاد سنانا چاہتا ہے اکھیاں بند کر لو ہاتھ بلند کر لو میرے نال مل کے سارے پڑے آ جائے تساں باجوں سنے کیڑا میری فریاد یا میرا تساں باجوں سنے کیڑا میری فریاد یا میرا تساں باجوں سنے کیڑا میری فریاد یا میرا علی دے واسطے کرنا میری امداد یا میرا علی دے واسطے کرنا میری امداد یا میرا کہتا جڑے ویلے میں آواز ماری غوث پاک تے نہیں آیا آپ دیاں جتیاں آ گئیاں آگے ڈاکوان دے سیران چ وجدیاں نے ڈاکو سامان سٹ کے دوڑ گئے ڈاکوان دے سردار مڑ کے کہنے لگا قافلے والے لگتا تواڈے پیچھے کوئی چوندا ہے لوگ کہتے ہیں تواڈے پیر مدد نہیں کر دے مدد کرن دیاں ساڈے پیراں دیاں چٹیاں مدد کر لیندیاں ساڑھے تے پیروں دیا جتیاں مدد کر لیں دیا تو صحابہ جو سنے کیڑا میری فریاد یا میرا وہ یاد ہے آخر گل بس ایک منٹ یاد جو چور آ گیا غوث پاک دے بول تے آ کے چار پائی دے نیچے چھپ گیا اچھا تسی سوچ دیتے ہو گیا سی صاحب جی جی یاد کر لگا اچھا تسا سوچ دیتے ہو گے کہ بوہ فقیر دا ہوئے تے چور فقیر دے بوئے کی لینا ہے او بولو سبحان اللہ بھائی بوہ فقیر دا ہوئے کسے مالدار دے بوئے جاوے کو جو مل جا پر چور فقیر دے بوئے کی لینا ہے ایک دن حضرت بی بی رابعہ بصری سینے چھ نفل پہیاں پڑھ دیا تے چور آ گیا اندر گیا سارا حجرہ دیکھے کچھ نہ ملے تے ٹر پیا ادھر حضرت بی بی رابعہ بصری سلام پھیرا تے چور خالی جاندہ ویکے فرما دیا کچھ ملے سبحان اللہ وہ کہنے لگا جی کچھ نہیں اندر ہے ہی کچھ نہیں جی ملے کچھ نہیں آپ فرما دیا چل ایک باری پھر جا بورے کچھ مل جائے بورے کچھ مل جائے وہ جا کے نا تے اندر پھر جا کے چکر لگا کے آئے تے ایک نا لوٹا مٹی دا لوٹا پکڑ کے لے جدنا حضرت رابعہ بصری وضو فرما دیا لوٹا پکڑ کے لے کہنے لگا آئی ملے فرما دیا نہیں فقیر دے بوے آئے ہیں خالی تیری نہ جانا آپ فرما دیا تھوڑی دیر ٹھہر میں تیرا کنت دیوان دا انتظام کرنی ہے خالی نہیں جائی دا کیونکہ میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دے سخی دے بوے تو مگتا خالی ٹر جاوے تے مگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوے نو لاج لگ جانا اس واسطے سخی بوے تو مگتے خالی نہیں بھیج دے بی بی رابعہ بصری فرمان لگیں جا وضو کر کے آتے دو چار نفل شفل پڑھتے میں تیرے واسطے نا انہی دیر کچھ دین دا انتظام کر دیا خالی نہیں جائی دا وہ چور نے وضو کیتا انہیں آکھے چلو مائی صاحبہ کوئی انتظام کر دیا میں نفل ہی پڑھ لوں انہیں وضو کر کے نا اندر جا کے کمرے جو مسلح بچھائے تھے نفل پڑھے تھے انہیں ادھر نفل نہیں تھے ادھر بی بی رابعہ بصری سجدے چھ سر رکھ لیا سجدے جو رو کے اردہ کر دیا نے میرے کھلے آیا سی کچھ نہیں ملے میں تیرے کھلے بھیجی آئی تیرے کھل بھیجی آئی خالی نہ جان دویں ادھر چور جڑ ویلے سجدے دے اندر گیا ادھر دل دی دنیا بدل گئی ادھی چیخ نکل گئی کہ رو کے کہن لگا ربا اج پہلی بار سجدہ کیتا ہے میں نو پتہ ہی نہیں سجدے جینا لطف مل دے رو کے کہن لگا جا معافی دے دے میرے کو نہ مانا تیرا کی بگڑے ہیں
کہن لگا ربا اج توبہ کرنا اج تو بعد چوری نہیں کریں گا جے کدی اج معافی دے دے میں نالے رو رو کے کہندا ہے رحمت دا اے دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے میں نو تے کھم بن جاندائی میرا انہیں سجدے سے رو کے عرضہ کی دیاں ساری رات سجدے سے گزر گئی نوجوانوں جدوں فجر دی اذان دا ویلا ہویا انہیں اٹھ کے سلام پھیرے تے ٹر پیا رابعہ بصری فرماندیاں کچھ ملے آئی آسمان وال میں جو دی چیخ نکل گئی کہ رو کے کہن لگا مل گیا اوے ماں کیا ٹر گیا رابعہ بصری دی چیخ نکل گئی کہ رو کے کہن لگیاں انہوں ایک سجدے سے مل گئے مینوں کیوں نہیں ملے گا اتوں آواز آئی انہوں تیرے صدقے ملیا انہاں دے بوئیں دے جدوں کوئی چور بھی آ جائے انج دے نصیبے لے کے جاندا او آیا نا غوث پاک دے بوئے کی لان آیا اصل چ غوث پاک دی جڑی پگڑی مبارک سی علامہ شیخ الحدیث والقرآن فیض احمد اویسی صاحب رحمت اللہ علیہ بہاولپوری آپ فرماتے ہیں غوث پاک دی جڑی پگڑی مبارک سی نا 70,000 درم دی کنے درم دی سبحان اللہ اتنے سبحان اللہ کہنی بندی سی پر تسا پتہ کیوں نہیں آکھی تسی کہنے مولوی پیسے ہی بڑے لیں دے ہے نا سبحان اللہ وہ میں ایک موقع تے کہنا آوے کو کیمرے گل لو کنے لگے یہ میں جب راپور نہیں پہنچنا گھاتے انہوں نے میری تقریر میرے جان تو پہلے یوٹیوب تے اپلوڈ کر دینی پورے دنیا تو انہوں ویکھ لانا تو انہوں نے کہنا آسی صاحب ساڑھے علاقے چینی سبحان اللہ کروا جاندے ہوتے اپنے گوانڈی توڑے کل بولتے ہی نہیں روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ حافظ عمران صاحب ماشاءاللہ میرے دوست بھی نے بچپن دے بیلی بھی نے کلاس فیلو بھی نے بڑی محبت اظہار فرما دے نے کہنے لگے آج میں نے کہنے لگے ذرا جلدی آئیو تے سویرے کام بھی کرنا ہے میں کہا چلو جی جلدی آ جاؤں گے تے ہون تے پھنس گئی جان شکن جی اندر ہون تے چھڑاں گے تے جاؤ گے نا بھائی غوث پاک دی پگڑی 70,000 درم دی سی بھئی غوث پاک بھی تھے عالم تے مولوی سن اج مولوی کوٹھی بنا لوے نا کوٹھی تے بڑی دور دی گل ہے موٹر سائیکل ہی لے لوے نا نویں تے محلے دار پتہ کی کہندے نے اے مولوی ساڈے محلے آ کے پھٹ گیا سبحان اللہ ہے نا یاد رکھ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ جڑا خصا مبارک پہن دے سن خصے تے سونے دے تلے دی کڑائی ہوئی ہوندی سی سونے دے کسے پوچھا تسی اللہ والے ہو ولی ہو عالم ہو سید ہو تے سونے دی تلے والی جتی کیوں پاندے ہو فرمایا میں پیر ہی نہیں میں عالم بھی ہاں جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی جرت ہی نہ کرے عالم دے کپڑے دی وجاہت عالم دی وجاہت ایسی ہونی چاہیے وہ دی صرف علم دی وجاہت نہیں ادھری ظاہری شباہت بھی جو دی ہونی چاہیے یاد رکھو میں اکثر ایک جملہ کہنا چودھری دی چودھری ویکھ کے عالم دا دل نہ کرے کہتے میں بھی چودھری ہوندا مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دا دل کہتے میں بھی مولوی ہوندا یاد رکھو عالم نو اتنا دیو کہ وہ تواڈی دین دی ضرورت پوری کردا رہے تے انہوں اتنا دے دیو کہ وہ تواڈی دین دی ضرورت پوری کردا رہے تسی اودی دنیا دی ضرورت پوری کرو وہ دنیا ول ویکھے ہی نہ سبحان اللہ وہ بس علم پڑھے تے پڑھاوے ان کو ہور فکر ہی نہ یاد رکھو تو غوث پاک 70,000 درہم دی پگڑی پہندے سی لوکاں دے ذہن چ یہ خیال فقیر ہوئی ہوندا جڑے کپڑے پھاٹے ہون جُتی ٹٹی ہوے پیروں ننگا ہوے سروں ننگا ہوے نا او فقیر نہیں حضرت امام جعفر صادق نال وڈا بھی کوئی فقیر ہے
آپ بڑا قیمتی لباس پہن دے سن کسے میں نہ مارے انہوں نے کہا نبی دے پتر ہو نبی دی حالت ایڈے مہنگے کپڑے پہن دے ہو آپ نے قریب بلا کے بٹن کھول کے اندروں وکھائے تھے اندر بوری دا لباس پہنے بوری انہیں کہا جی آ کی فرمایا آ لوکاں نو وکھان لئی رکھیا ہے او رب نو وکھان لئی حضرت امام ابو حنیفہ اور حضرت امام مالک جڑا کرتا پہن دے سن وقت دے بادشاہ نو بھی کپڑا نصیب نہیں سی وہ بھی تے مولوی سن وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا کپڑا جڑا حضرت امام ابو حنیفہ تے امام مالک پہن دے سن غوث پاک دی تے پگڑی وے کے بڑے بڑے بادشاہاں دے سر نیویں ہو جاندے ایسی وجہ سی غوث پاک دی بادشاہ مستنجد باللہ خلیفہ بغداد اپنے محلے چ بیٹھا تے بہت شور اٹھیا شور کسے چیز دا پورا شہر گونج اٹھیا انہیں وزیر نے بلا کے پوچھا جو شور کدا ہویا انہیں آکھیا غوث پاک رو چھنک آئیے تے انہیں الحمدللہ آکھیا تے پورے شہر نے یرحمک اللہ آکھیا سبحان اللہ سبحان اللہ کوئی چھنک مارے نا تے وہ الحمدللہ کہندہ ہے تے جڑا سنے انہوں یرحمک اللہ کہنا چاہیے ہے غوث پاک نے چھنک ماری تے الحمدللہ کیا تے پورے بغداد نے یرحمک اللہ کیا اتنا شور اٹھا کہ بادشاہ نو محالے چاہیے حیرت ہوئی سبحان اللہ اتھے بادشاہ بھی سر نگوم ہو جاندے ایسی وجہ ہسی غوث پاک تو غوث پاک رضی اللہ تعالیٰ رضی پگڑی چوری کرنے والے چور آگیا انہوں خیال آیا چلو بابے جی ایک پگڑی چوری کرا میری نسلہ بیٹھ کے کھامڑ گیا او آکے چار پائی دے نیچے چھپ گیا کہ بابا سوئیں تے میں جاما تے بابا کتے سوئیں یہ تو انہیں یاد ہے کہ 40 سال بابا جی نے عشاء دے وضو الفجر دی نماز پڑھی پر آنی تو انہوں یاد کہ 15 سال لگاتار غوث پاک فرما دے ہر رات 15 سال لگاتار ہر رات میں ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے رب دا پورا قرآن پڑھے والذین یبیتون لربہم سجدا وقیاما لگی والے دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سون دے سبحان اللہ جنہ دی اکھ لگ جائے انہاں دی اکھ نہیں لگ دی سبحان اللہ لگی والے دی اکھ نہیں لگ دی چور نو خیال آوے بابا سوئیں تے میں جاواں بابا کتے سوئیں عشاء دی نماز پڑھی 2 نفل بابا جی پڑھی جا رہے تے قرآن پڑھی جا رہے ہن ادھی راتوں رات ڈھلی تے چور نو خیال آیا بابا تے نفل پڑھ دے تے میں تے جاواں انہیں پگڑی اٹھائی تے ٹوریا دروازے کھل گیا نا تے اکھاں نبینا ہو گئی ہن دروازے والے جاوے تے نبینا واپس آوے تے ٹھیک ہو جائے دروازے والے جاوے تے نبینا واپس آوے ٹھیک ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے چھپ کے روتا رہا کتھے پھس گئی جان شکنجے سہری دا ویلا ہے تہجد دی نماز دا ویلا تے غوث پاک دا دروازہ کھڑ کے آپ نے فرمایا کون 12واں آواز ہے خضر علیہ السلام آیا حضور کدھر آئے ہو فرمایا فلاں علاقے دا کتب بہت ہو گیا کتب لینا آیا کتب دیو کتب کی ہوندہ جڑیاں مائی چکی چلان دیا سن چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن تے اوپر لکڑی دی کلی ہوندی اور لکڑی دی کلی نو کتب کہندے سبحان اللہ اگر کتب نو کھیڑ لئیے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں ولیاں چو کتب اس ولی نو کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے سبحان اللہ میں گل وضاحت دے دیواں حضرت شیخ المشائخ محبوب الہی حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چک مرید آیا کہ انہیں آکھیا جی دلی شہر دا نظام بڑا ڈھلا پہ چل دے فرما دلی دا کتب بڑا ڈھلا حضورو کیڑا فرما دلی گیرتے خربوزے پہ آویچ دے وہ مرید آ کے کہنے لگا بابا جی خربوزہ چیک کی کراؤ آپ نے ایک چیک کرایا چھوٹ دیتا کہنے لگا پھکا اور چیک کراؤ بابا جی دوسرا چیک کرایا بھی چھوٹ دیتا کہنے لگا ابھی پھکا اور چیک کراؤ بابا جی تیسرا چیک کرایا وہ کئی بیلی ہوندے نا مگو پھلی دا موسم آ گیا وہ پال ایون جان دینے تے کلو چیک کراؤ دینے
وہ ساری دکان ہی چیک کر ہیں بابا جی بولے ہی نہیں مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہنے لگا بندہ ڈھلا ہی ہے. چند دن بعد آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا کتب چینج ہو گیا, جڑا نواں کتب آیا وہ بڑا جلالی ہے, بڑا سخت ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچدا ہے, وہ دلی دا کتب ہے. جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا چیک کرایا, کہنے لگا اور چیک کراؤ. تھپڑ مار کے فرمایا لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. تو ہر علاقے دا کتب علیحدہ دا کتب دی ڈیوٹی بڑی ڈاڑی ہے. یاد رکھو کتب بنانا غوث دی ذمہ داری ہوندی ہے, تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے. یہ حضرت خضر دی ڈیوٹی, یہ بلیاں نو ملن ہوگا. حضرت خواجہ ضیاء الدین سیالوی نو ملن آئے. بڑی دیر گلاں ہوندیاں رہیاں, جدوں ٹرے نا تے آپ اپنے مرید نو فرماندے نے کہ حضرت خضر نو ویکھنا ہی تے او جڑا بابا جا رہے نا ویکھ لا او خضر ہے. او مرید بیٹھ کے تے کہنے لگا میں اس خضر نو کیوں ویکھاں, میں اس خضر نو نہ ویکھاں جنوں او خضر ملن آیا, جنوں او خضر ملن آیا. عشق دیاں رمضان عشق والے جان والے, اے اپنے آداب آپ ہی سکھا لیندا. خضر علیہ السلام دی آواز آئی کہ کتب دیو فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے. آپ نے فرمایا حضور صبح آیا جے تے کوئی شاگرد کو مرید کتب بنا کے دے دیواں گے. خضر علیہ السلام دی آواز آئی بارو حضور کہ صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے. غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندہ.